بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ مختصر حمد و صلاۃ بعد، درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ۔ سارے نہیں بولے نبی پاک دا نام آئے، مسجد گونج جائے جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالواس۔ سامعین محترم، نبی پاک نو اللہ نے ساری کائنات واسطے رحمت بنایا ہے۔ بچیاں واسطے رحمت، بوڑھیاں واسطے رحمت، عورتاں واسطے رحمت، جانوراں واسطے رحمت، پرندیاں واسطے رحمت، حتیٰ کہ اللہ نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ اسی تو انو ساری کائنات واسطے رحمت بنا چھڑے ہے۔ تین حدیثہ میں پڑھنیاں نے ذرا توجہ کریا جی۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا جی، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمة للعالمین۔ اللہ فرماتے نے لوگو میں اپنی نبی نو ساری کائنات واسطے رحمت بنا چھڑے آجے۔ میرے پیغمبر بچیاں واسطے رحمت بن کے آئے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، میں نبی پاک دی خدمت 9-10 سال کی دیئے، ان سالہ دے اندر نبی پاک نے کدی میں نو ماریا نہیں، ڈانٹیا نہیں، چڑکیا نہیں۔ کیوں؟ میرے پیغمبر بچیاں واسطے رحمت جو بن کے آئے نے۔ حضرات توجہ کرے آجے، غور کرے آجے۔ نبی پاک دی محفل اندر ایک بچہ آ کے بیندہ نبی پاک دیاں گلہ سندہ، حدیثہ سندہ۔ کچھ دن بچہ نظر نہیں آیا، آقا فرماندے نے میرے صحابہ بچہ نظر نہیں آ رہا۔ صحابہ اردہ کردنی سونیا محبوبہ بچہ بیمار ہو گیا آجے۔ حضرات بچہ کنہ دائے، اہل حدیثہ دا نہیں، دو بندیاں دا نہیں، بریلویاں دا کوئی نہ، بچہ یہودیاں عیسائیاں دائے۔ بیندہ نبی پاک دی مجلس اندر آئے، نظر نہیں آیا۔ نبی پاک نو پتا چلیا بچہ بیمار ہو گیا جے۔ اللہ دی قسمیں میرے پیغمبر بچے دی تیمارداری کرنواز سے چلے گئے۔ حضرات گل سنیا جے، توجہ کرے آجے۔ تیرا باپ بیمار ہو جائے کدی خیال نہیں کیتا، تیری ماں بیمار ہو جائے کدی خیال نہیں کیتا، بھائی تے ہمشیرہ بیمار ہو جائے کدی خیال نہیں کیتا۔ جس نبی دا میں تو کلمہ پڑھے ہے، یہودیاں عیسائیاں دے بچے دی تیمارداری کرنواسے، میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہا جے۔ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میرے پیغمبر رحمت بن کے آئے بچیاں واسے۔ دوسری حدیث پاک نوٹ کرے آجے، میرے پیغمبر عورتاں واسے بھی رحمت بن کے آئے نے۔ کئی بیبیاں کہیں دیا نہیں، اسلام نے ہمیں عزت نہیں دی، مقام نہیں دیا۔ اللہ دی قسم اٹھا کے کہنے پوری دنیا اندر جننے مذاہب موجود نے، جنی عزت مقام مذہب اسلام نے عورت نو دیتا ہے، کسے اور مذہب نے نہیں دیتا۔ حدیث نوٹ کرے آجے، اللہ دا اللہ دے پیارے پیغمبر کی فرماندے نے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو شادی ہو گئی۔ یہ گل بڑی سن والی، شادی ہو گئی ہے تے سورے نے اپنی نو کڑو پوچھ لے آجے۔ حضرات پوچھیا کر اس تو پہلے تیرے گھر دی لڑائی گلی اندر آ جائے، پوچھیا کر اس تو پہلے تیرے گھر دی لڑائی نمبردار تے ایم این اے دے ڈیرے تے چلی جائے، پوچھیا کر اس تو پہلے تیرے گھر دی لڑائی عدالت دے کٹہرے اندر چلی جائے۔ سورے نے اپنی نو کھلو پوچھے آئے، بیٹی دس میرا بیٹا تیرنا زندگی کیویں گزاردا پہ آئے؟ بچی پلا کی کہیں دیئے، میرے سسر جی گل سنو نا، تو اڈا بیٹا میرا سردہ تاج عبداللہ جڑائے نا سارا دن روزہ رکھ دائے تے رات نو قرآن پڑھ دا رہندا ہے، رات نو نفل پڑھ دا رہندا جی۔ اے ویکھیا جی نبی پاک دے صحابہ وفادار صحابہ
صحابہ، عبادت گزار صحابہ، جان نثار صحابہ، میرے پیغمبر نو پتہ چلے آجے آقا علیہ السلام نے بلایا۔ آقا فرماتے نے میرے ساتھی گل سن لے، تیرے تے تیرے جسم دا بھی حق ہے، تیرے تے تیری آنکھاں دا بھی حق ہے، تیرے تے تیرے مہماناں دا بھی حق ہے، تیرے تے تیرے ماں باپ دا بھی حق ہے۔ اور نبی پاک نے طریقی جملے ارشاد فرمائے نے، آقا فرماندے نے ساتھیا تیرے تے تیری بیوی دا بھی بولے نہیں، بیوی دا بھی حق ہے، عبادت اپنی جگہ تے، میاں بیوی دا حق اپنی جگہ تے، بچیاں دا خیال کرنا حضرات تیرے تے فرد ہے۔ حضرات اج کل دے نوجوان آمدے نے مدنی صاحب مینو 15 سال ہو گئے شادی ہوئی نو گھر اندر لڑائی نہیں مکدی، وجہ کیے سبب کیے؟ نبی پاک علیہ السلام نے کی فرمایا؟ آقا فرماندے نے جویں دا کھانا آپ کھاؤ اوویں دا بیوی بچیاں نو کھلاؤ، جویں دا لباس آپ پہنیا کر اوویں دا بیوی بچیاں نو لے کے دیا کر، لڑائی نہیں جھگڑا نہیں۔ ایتھے گنگا الٹی بھی چل دیے، آپ برگر کھاندا شوہر میں تے ریسٹورنٹ دیاں دعوتاں چل دیاں نے، گھر دال سبزی، حضرات امن کیویں آئے گا؟ اللہ دی قسم میرے نبی نے تاریخی جملے ارشاد فرما کے فرمایا او ساتھیا تیرے تے تیری بیوی دا بھی حق ہے۔ نبی پاک نے جملہ ارشاد فرما کے کائنات دیاں عورتاں واسطے رحمت بنا چھڑے آجے، نہیں سمجھ جائی ذرا توجہ کرے آجے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میرے پیغمبر فرمانے نے میرے پیغمبر ساری کائنات واسطے رحمت۔ آخری حدیث سنو میں گل مکاواں، نبی پاک فرمانے نے لوگو جیڑا بزرگاں دا ادب نہیں کردا، وڈیری عمر والیاں دا ادب نہیں کردا، جن دے سر داڑھی دے بال سفید ہو گئے ایسے بابے دا حیا نہیں دے کردا۔ سنو سنو سر شمیر دے رہن والے ہو، اردہ گرد تو آن والے ہو، میں تیرے باپ دی گل نہیں کردا پیا، تیرے باپ دا تے مقام ہی رب نے وکھرا بنایا ہے، تیرے باپ دی تے شان ہی رب نے وکھری بنائی ہے۔ نبی پاک فرماندے نے جس بندے تے ماں باپ راضی ہے ان دے تے عرشاں والا رب بھی راضی ہے، تے جس بندے تے ماں باپ ناراض ہے عرشاں والا رب بھی ناراض ہے۔ ہر بندہ چاہتا مینوں زندگی اندر سکون مل جائے، قرار مل جائے۔ حضرات طریقہ میں دسن لگا ذرا سنیا جے، لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی۔ زندگی اندر سکھ چین امن شانتی قرار چاہتے ہو پھر ماں باپ دی خدمت کریا کر، ڈالر اندر نہیں، ریال اندر نہیں، پاؤنڈ اندر نہیں، کوٹھیاں مربے اندر نہیں۔ لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی، کر والدین دے آرام دا خیال، جن تینوں پالیا مشقتاں دے نال، دتا اے پیار نال کیتی اے سنبھال، جاچ جن دسی تینوں رہن سہن دی۔ لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی۔ سوچ جدوں کدی سوچیا کر، کدی پیچھے نظر ماریا کر، سوچ جدوں ہاتھ نہیں ہلان جو گسے، منہ کچھ بھی نہیں پان جو گسے، منگن دا ول نہ کھان جو گسے، لوڑ تینوں ماں دے سہارے لین دی۔ لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی۔ فاروقی صاحب بڑا پیارا جملہ، والدین اگے، جوان حضرت توجہ کری، والدین اگے نظراں جھکایا کر توں، اکھاں وچ اکھیاں نہ پایا کر توں۔ اپنے باپ نہ گل کر دیا اکھ چکھ نہ پایا کر، امی نہ گل کر دیا نظرہ نیویاں رکھیا کر کے تے گستاخی تے بے ادبی نہ ہو جائے۔ والدین اگے نظراں جھکایا کر توں،
اکھاں وچ اکیاں نہ پایا کر توں جی جی کر کے بلایا کر توں عادت بنا لے ادب نال رہن دی لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی آخری جملہ گل مکی ذرا توجہ کرے آج ماپے ناراض تے منا لے دوستا جپیاں پیار دیاں پالے دوستا ماں باپ ناراض نے راضی کر لو صلح کر لو معافی مانگ لو معذرت کر لو سوری کر لو جے زندہ نے خدمت کر جے ٹرگے نے دعا کریا کر اللہ دی قسمیں نعمت دوبارہ نہیں لب دی عیدہ موقع ہوندہ جی جوان پنڈ سارے نو گلے ملے آئے سارے سجنہ تے بیلیاں نو گلے ملے آئے نہیں ملے آتے سگے باپ نو گلے نہیں ملے آ حضرات انجدی محبت کم نہیں آئے گی میں کی کہہ رہے ہیں ماں پہ ناراض تے منا لے دوستا جپیاں پیار دیاں پالے دوستا جنتاں جو کوٹھیاں بنا لے دوستا تھا او ہمیشہ رہن دی لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی رحمت والے نبی نے کی آکھے آجے آقا فرماتے نے جڑا بزرگاں دا ادب نہیں کردا وڈیری عمر والے دا حیا نہیں کردا سفید وال اج ساڈے نوجوان بزرگاں دا مذاق اڑاوندے نے ایک بابا مسجد والا آ رہا ہے صحیح چل نہیں سکدا ہوندا ٹک ٹاک بنائی جا رہا نا رحمت والے نبی نے کی فرمایا ہے آقا فرماتے نے جڑا انہاں دا ادب نہیں کردا فلیسا منا ایسا بندہ میری امت دے وچوں نہیں جے میرے پیغمبر نے جملہ ارشاد فرما کے کائنات دے بزرگاں واسطے رحمت بنا چھڑے آجے اللہ دا قرآن اعلان کر رہے آجے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر بچیاں واسطے رحمت عورتاں واسطے رحمت بوڑھیاں واسطے رحمت جانوراں واسطے رحمت پرندیاں واسطے رحمت حضرات ایک ایک پوائنٹ تے اگر میں دلائل عرض کرا وقت کافی لگ جائے گا اللہ کو دعا ہے جو چند بات میں عرض کی دیا نے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین